حضرت ابو بکر صدیق دی سواری بھی آ گئی او بچی نے آپ دے گھوڑے دیاں لگاماں پکڑیاں تھوڑا جنہ ٹر کے جا کے آخری ابو بکر جی دسو میرے بابا مالک بن سنان کی تھے نہیں آپ دی زبان دے بچوں نکل گیا بچی میرے پیچھے تیرے بابا پہ آندے بچی میرے پیچھے تیرے بابا پہ آندے جدو انی گل کہہ کے تھوڑا جنہ آگے چلے گئے ذہن چ خیال آیا آئے بابا تے جنگ دے اندر شہید ہو گئے تے میں کہہ دیتا بچی میرے پیچھے تیرے بابا آ رہی ادھروں اللہ فرمایا ملک الموت عرض کی تھی جی اللہ حکم ہوئے اللہ نے فرمایا مالک بن سنان دی روح واپس لے جا کے دا جسم چ لٹا دے عرض کی تھی یا اللہ اگر روح واپس لے کے گیا یا اللہ تیرا قانون بدل جاوے گا اللہ فرمایا اسرائیل ساڈا قانون بدل جاوے لیکن یار دا یار جھوٹا نہیں بنا چاہیے عارفان دے سلطان حضرت سخی سلطان بہو رحمت اللہ علیہ قلم اٹھائی عارفان دے سلطان فرمان دینا ثابت صدق تقدر میں اگر تایوی رب نبی لولو دے بچ ذکر رے اللہ دا ہر دم پیا پڑی ظاہر باطن تے عیانی تے ہو پیا سنی تینا توبہ ہو قبر جنا دی تھی